کوئی 2.5 کروڑ روپیہ لا کے نا تے بندے بڑا سوہنا پلازہ بنایا اے۔ ایہہ کجھ دیہاڑے پہلاں میں اودھر گیا ساں تے اوہ ویکھ کے نا پلازہ تے میں کہیا، واہ بھئی واہ، کیا بات اے، کڈا سوہنا بھئی جنے پلازہ بنایا۔ قدرتی گل ایہہ وے بھئی کسے دی مجھ چنگی ویکھ لواں نا تے اوہ دعا نکلدی اے ڈھڈوں بھئی اللہ چنگنی نصیب کرے سو۔ جے کسے دی گڈی چنگی ویکھ لاں تے میں آہنا بھئی اللہ ہنڈانی، ورتنی، چلانی نصیب کرے سو۔ کسے دی کوئی چنگی شے ویکھ لواں تے ایویں نا تعریف نکلدی اے، کدے جیلسی نہیں ہوئی۔ کدے مطلب، میرا مطلب اے ساڑ نہیں پیا کہ بھئی ایہنوں کتھوں لبھ گئی یا ایہنے کتھوں لے لئی۔ نہ بھائی، کوئی ربوں میرا مطلب اے وی میں آہنا اللہ دی دین اے۔ ہاں جی، اوہ میں آکھیا، میں کہیا، واہ بھائی واہ، کڈا سوہنا جنے پلازہ بنایا۔ اوہ میرے نال جیہڑا جنا سی نا بیٹھا، اوہ آکھن لگا، حرام دی کمائی اے۔ میں، ہیں؟ آہندا، حرام دی کمائی اے ساری گھمن صاحب۔ میں کہیا، حرام دی کمائی؟ آہندا۔ میں کہیا بھئی تیرے کول کی ثبوت اے کہ ایہہ حرام دی کمائی اے؟ آہندا، سارا پنڈ آہندا پیا۔ میں کہیا، سارا پنڈ ایس ویلے میرے نال گل ای نہیں کردا پیا، میرے نال گل کرنا پیا توں۔ مینوں توں دسیا کہ حرام دی کمائی، تے توں ای اس گل دا ثبوت دے کہ واقعی حرام دی کمائی۔ آہندا، سارا ملک آہندا پیا، سارے لوک آہندے نیں۔ میں کہیا، ایس ویلے سارے لوک میرے نال گل ای نہیں کردے پئے، توں گل کرنا پیا، توں جواب دے، توں ثبوت دے کہ حرام دی کمائی۔ کوئی اوہدے کول جواب نہیں، کوئی ثبوت نہیں۔ اگوں تت بت، تت بت، آئیں بائیں شائیں، ہے ای کوئی ثبوت ای کوئی نہیں۔ ہن اوہ جیہڑا بندہ اے، اوہنے محنت کیتی باہر، میرا مطلب اوہدے کاروبار نیں، پاکستان وی اوہدے کاروبار نیں۔ اوہ جیہڑا بندہ آہندا سی نا پیا کہ حرام دی کمائی، میں اوہنوں پرسنلی جاننا۔ ہن نہ میں پلازے والے دا ناں پیا لینا تے نہ میں اس منڈے دا ناں لینا۔ لے سکنا ناں، لیکن جان کے اس واسطے نہیں پیا لیندا کہ بندہ نظراں دے وچ آئی جاندا اے۔ تے اوہ وی ویڈیو سنے گا تے اوہنوں شرمندگی ہوئے گی اس گل دی کہ میرا ناں پوری دنیا تے چل گیا۔ لیکن گل مقصد سمجھانا اے، کسے دی تضحیک کرنا، انسلٹ کرنا گل دا مقصد تے نہیں نا۔ ہن ایہہ بندہ جیہڑا پیا آہندا سی نا کہ حرام دی کمائی، میں ایہنوں جاننا کہ ایہدے کول جیہڑی 70 وی اے نا، اوہ وی قسطاں تے وے۔ نہیں نا بنا سکدا پلازہ، نہیں نا پہنچ سکدا اوہدے پائے نوں۔ تے اوہ بندہ جیہدے پلازے ولوں آہندا سی پیا کہ حرام دی کمائی لگی، اوہنے حق حلال دی لائی، اوہدا مینوں پتہ اے۔ نہ مینوں اوہدے کولوں کوئی لالچ، نہ مینوں ایہدے نال کوئی مخالفت۔ میں ہوندا نا کہ بندہ سرمایہ دار اے تے اوہدی تعریف کرنی ہوندی اے، کوئی لا الہ الا اللہ محمد رسول اللہ، کسے قسم دا کوئی لالچ نہیں اس بندے کول۔ لیکن اینا مینوں پتہ کہ بندے دی حرام دی نہیں، حق حلال دی محنت کیتی اوہنے، اوہنے کمائی حلال دی کمائی ہتھ لائی ساری۔ گل دا مقصد ایہہ وے کہ جیہڑے بندے کسے دے پائے نوں نہیں پہنچ سکدے، کسے دے عہدے نوں نہیں پہنچ سکدے، کسے دی عظمت نوں نہیں پہنچ سکدے، اوہناں دا کم صرف ایہہ ہوندا اے۔ ناکام لوکاں دی ایہہ نشانی اے نا، ناکام لوکاں دی ایہی تے نشانی اے۔ جدوں کسے دا مقابلہ نہیں نا کر سکدے، کسے دا سامنا نہیں کر سکدے، فیر کنڈ پچھے اوہدیاں چغلیاں کردے نیں، اوہدیاں غیبتاں کردے نیں، اوہدی کردار کشی کردے نیں۔ لیکن ایہناں ساریاں چولاں نوں آکھن دا، سنو، وتعز من تشاء وتذل من تشاء۔